یار دین دا کام خود چ نہیں کر سکتے جڑے کر رہے ہیں انہاں نوں کیوں روک دے ہاں جی صحابہ حضور دے دین واسطے گردنہ کٹا دتیاں ہاں جی جانا لٹا دتیاں حضرت امیر حمزہ دا جگر کلیجہ کٹ کے تے چبایا گیا یار انہاں پیراں نالوں وڈے او وڈے پیر سان ہاں جی ایک وڈے پیر آ گئے حضور دے چچا نالوں حضور دے نواسے نے اپنی گردن کٹا کے نیزے تے چڑھا دتی اج دے پیر انہاں نالوں وڈے پیراں جڑے حضور دے عزت دی گل نہیں کردے اس واسطے تو اپنے اندر کوئی جذبے پیدا کرو اپنے اندر کوئی حضور دے دین واسطے غیرت پیدا کرو ہاں او کہندے نا جی اقبال کہندے کہ بہتر ہے ان شعروں کو سکھا دے رمے آہو اور باقی نہ رہے شعر کی شعری کا فسانہ کرتے ہیں غلاموں کو غلامی پہ رضا مند اور تاویل مسائل کو بناتے ہیں بہانہ آپ کہندے یار اوئے آئی دے کافران دا بھی دستور ہے یہ لوگے بھی لوگ بھی آئی کہندے ہیں یار اینج ہو جائے بد نمازیں پڑھی جاؤ روزے رکھی جاؤ حضور دی عزت دی گل نہیں کرنی حضور دی عزت دی گل نہیں کرنی کیوں نہیں کرنی بھائی کلمہ جے پڑھیا تے گل تے کرنی ہاں جی کلمہ جے پڑھیا گل تے کرنی منبر دی تنخواہ جی کھاندے ہاں گل تے کرنی ہاں جی گل تے کرنی خالی بار روزے رکھ کے تے نمازاں پڑھ کے بس دین پورا ہو جاندے نا نا دین سارا رسول اللہ دی ذات دا نا ہے بمصطفیٰ برسا خشرا کہ دی ہما اس گھر باؤنا رسیدی تمام بولا پیس اقبال کہندے یارا سارا دین حضور دی ذات دے جڑا حضور تک نہیں نہ پہنچیا او دے سرچ مٹی پا چاہے او پیر ہوئے چاہے او مولوی ہوئے چاہے او جگیردار ہوئے چاہے جیڑی ہوئے نا یہ حضور دے در دی خاک نہیں بڑھیا او دے سرچ مٹی پا او دے سرچ مٹی پا وزیر مسجد وزیر خان اس دے اندر سامنا جڑا مین دروازہ اندر وڑ کے پیچھے موڑ کے ویکھو نا اتے شعر لکھیا ہویا ہے محمد عربی قبر ہوئے ہر دو سراس کسے کے خاک درشنیت خاک پر سرے ہو آپ نے کہا یارا دو میں جہانہ دی عزتہ رسول اللہ جڑا انہوں نے دردی خاک نہیں نہ ہویا انہوں نے سرچ مٹھی پا پھر انہوں نے عزتہ نہیں کرنیا کہ یہ ایم این اے ہوتا ہے یہ فلانا ہوتا ہے یہ چودری ہوتا ہے یہ پیر ہوتا ہے یہ مولوی ہوتا ہے اور مولوی پیر کون ہے ایم پی ایم این اے کون ہے یہ حضور تا نہیں ہو سکیا توڑا سڑا کیوں نہ انہیں آجی سب کوئی تو حضور دی ذات ہے نا جڑا حضور نے الوفا نہ کر سکیا انہیں دنوں جناب وفا کرنی ہے ہاں جی بندہ مر جاوے قبر دے اتے کوئی نہیں آندا قبر دے اتے کوئی نہیں آندا سالہ سال تک پتر والدین دی قبر دے نہیں جاندے محرم میں جا کے جھاڑو دے کے دو تین جناب کیڑیاں لے جاندے کھجور دیاں جا کے رکھ دیتیاں دے پھر جناب فاتحہ پڑھ کے واپس پورا پورا سال پتر بھی نہیں جاندے قبر دے میں کہا جناب جڑے تینی قبر دے اتے نہیں آندے قبر دے وچ تیرے بچاڑ کے نہیں آنے ہاں جی قبر دے اتے کوئی نہیں آنا قبر دے وچ کے نہیں آنے تیسوا سے وفا انہا نال کر جنا قبر دے وچ جانے ہاں وفا انہا نال کر جنا میدان حشر ہی تیرے کام بڑھنے وفا انہا نال کر جنا میدان حوز کوثر تے تینوں جناب جام پہ لانے وفا انہا نال کر جنا تینوں پل سرات ہوتے ٹپانے ہاں جی وفا انہا نال کر ہاں آج آئی دیا جاریاں تے دوستیاں اے کچھ نہیں بچنا ہاں قبر پہ کوئی پوچھنے والا نہیں ہوتا اور شمع بھی جلاؤ تو جالا نہیں ہوتا ہاں یارا قبر دوتے کوئی پچھن واسطے بھی نہیں آندا قبر دوتے کوئی پچھن واسطے بھی نہیں آندا قبر دے وچے کنے بچانا نہیں تو وفا انہا نال کرو جنا قبر دے وچ آکے بچانا ہے ہاں جی ساڑھے کہن اتمی والی دے حضرت شیر پڑھ دے انہیں کہنے خدا دے پکڑے چھوڑائے محمد تے محمد دے پکڑے چھوڑا کوئی نہیں سکتا